ذرية من حملنا مع نوح إنه كان عبدا شكورا. ذرية من حملنا مع نوح إنه كان عبدا شكورا. وقضينا إلى بني إسرائيل في الكتاب لتفسدن في الأرض لتفسدن في الأرض مرتين ولتعلن علوا كبيرا. وقضينا إلى بني إسرائيل في الكتاب لتفسدن في الأرض مرتين ولتعلن علوا كبيرا. لتفسدن في الأرض مرتين ولتعلن علوا كبيرا. فإذا جاء وعد أولاهما بعثنا عليكم عبادا لنا أولي بأس شديد فجاسوا خلال الديار. وكان وعدا مفعولا.
وكان وعدا مفعولا. فإذا جاء وعد أولاهما بعثنا عليكم عبادا لنا أولي بأس شديد فجاسوا خلال الديار. وكان وعدا مفعولا. فإذا جاء وعد أولاهما بعثنا عليكم عبادا لنا أولي بأس شديد فجاسوا خلال الديار وكان وعدا مفعولا. وكان وعدا مفعولا. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد. لقد خلقنا الإنسان في كبد. سبحان الله. سبحان ووالد وما ولد. لقد خلقنا الإنسان في كبد. أيحسب أن لن يقدر عليه أحد. يقول أهلكت مالا لبدا. أيحسب أن لم يره أحد.
ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة وما أدراك ما العقبة ألم نجعل له عينين ولسانا وشفتين وشفتين وهديناه النجدين سبحان الله سبحان الله. ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة وما أدراك ما العقبة ما شاء الله ما شاء الله. فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة أولئك أصحاب الميمنة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة عليهم نار مؤصدة صدق الله العلي العظيم.
الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید المرسلین والحمدللہ قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ تمام عشاقاء نے مصطفیٰ بڑی محبت نال سرکار دی بارگاہ دے اندر جھوم جھوم کے ایک باری درود و سلام دا نذرانہ پیش کرو۔ پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا رحمۃ للعالمین۔ ابھی تک جو نہیں بولے بڑی محبت سے درود و سلام کا نذرانہ پیش کرو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا رحمۃ للعالمین۔ اللہ جل جلالہ و عمالہ و تم برہانہ و عظم و شانہ دی حمد و صلاۃ و بارک۔ حضور شاہ مشہور روح کائنات، جان کائنات، فخر کائنات، بلکہ اصل کائنات، مبدأ کائنات، مختار اشتہار، حضرت سیدنا ابوبکر صدیق دے آقا، حضرت سیدنا عمر فاروق دے مولا، حضرت سیدنا عثمان غنی دے بابا، حضرت سیدنا علی مرتضی رضی اللہ عنہم دے مل جا، حضرت سیدہ فاطمہ الزہرا دے بجان، حسنین کریمین دے نانا جان دی پاک بارگاہ دے اندر ہدیہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد صدر محفل، زینت محفل، رونق محفل، جان محفل، شان محفل، پیر طریقت، منبع فیوز و برکات و حکمت، صاحبزادہ والا شان حضرت صاحبزادہ محمد زبیر کبیر صاحب زیدہ شرفو، دربار عالیہ نقشبندیہ مجددیہ عزیزیہ طیب شریف، وارثان ممبر و محراب، ارباب عقل و دانش، حاملین عقیدہ اہل سنت، عزیز بچوں، دوستوں، بزرگوں، اج دی اے عظیم و شان محفل معراج حبیب کبریا صلی اللہ علیہ وسلم انعام تو جامع مسجد غسیہ حمدیہ گوبندپورہ دے اندر انعقاد پذیر ہے۔ الحمدللہ اسٹیج تے اس وقت فخر اہل سنت حضرت علامہ مولانا الحاج حافظ عامر یار سیالوی صاحب اور مجاہدی اہل سنت حضرت علامہ مولانا عبدالحنان سیالوی صاحب اور میرے بڑے پیارے بزرگ واجب الاحترام حضرت علامہ مولانا خواجہ محمد اشرف بٹ شاہ سواری صاحب، دیگر علماء ذیشان، نعت خوانان شیریں لسان، اج دی عظیم و شان محفل جو کہ شمس العلماء، کنز الخطباء،
استاد العلماء حضرت علامہ مولانا مفتی محمد چشتی صاحب رحمۃ اللہ تعالی علیہ یہ اس مسجد کے اندر نقاد پذیر ہے. میرے بڑے پیارے دوست واجب الاحترام حافظ مبارک صدیقی صاحب انہوں نے حکم کیتا میں انہوں نے حکم کی تعمیل کر دیا حاضر ہے. علامہ چشتی صاحب رحمۃ اللہ تعالی علیہ دے صاحبزادہ صاحب میرے تو پہلے سرکار دی بارگاہ دے اندر ہدیہ عقیدت پیش فرما رہے سن. اللہ تعالیٰ تمام علماء دا سایہ ساڈے ذرات تادیر بسے توفیق قائم و دائم فرمائے. علامہ چشتی صاحب رحمۃ اللہ تعالی علیہ دے نال ویسے بڑا ہی پیار سی اور بڑی شفقت فرماندے سن. عقیدے دے حساب نال مذہب دے حساب نال اسلام اور مسلم دے حساب نال تے برادری ہے. دوسرے حساب نال بھی ساڈی میں انہاں دی برادری ہوں. بہرحال ایک وہ ویلا بھی مینوں یاد ہے جدوں استاداں دے نال جیل دے وچ ایک ہفتہ گزاریا سی. میرے جیل دے میں انہاں دا ساتھی ہوں میرے ساتھی نے. اللہ تعالیٰ انہاں دے درجیاں نوں بلند فرمائے آمین. تے کہہ چھڈو اللہ دا قرآن پڑھا نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان پڑھا تے جویں تسی اس سونی مسجد دے اندر جڑ کے بیٹھے ہو ایک آواز نال کہنا سبحان اللہ. کیونکہ واقعہ معراج سنن واسطے آئے ہو میں سنان واسطے آیا تے معراج دا واقعہ سبحان اللہ تو شروع ہوتا ہے. تقریر بھی میری ہوئے گی شروع سبحان اللہ تو سبحان اللہ. ابتدا دے اندر عرض کردے ہیں حضرت سیدنا یوسف علیہ السلام دے دور وچ ایک واری کہت پیا. مولوی ذوالفقار نقشبندی اپنی کتاب دے اندر نقل فرماؤندے نے گل الحمدللہ دلیل اور ریفرنس باقاعدہ حوالے دے نال عرض کراں گا. حضرت یوسف علیہ السلام نے اپنے غلاماں نوں حکم دیتا کہ اعلان کر دیو سارے میں یوسف دے بوئے تے آن جیڑا بھی آئے گا انہوں مال دا ایک توڑا دیتا جائے گا. چھوٹے بڑے مرد و زن سب آ رہے ہیں سب نوں ایک ایک توڑا مال دا مل رہا ہے. ایک نوجوان آیا جناب مینوں میرا حصہ دیو. حضرت یوسف علیہ السلام نے مال دا ایک توڑا چکیا تے عطا کر دیتا. انہیں باہر والے بوئے چ رکھیا تے پھر آ گیا حضرت جی مینوں دوجا مال دا توڑا بھی دیو. آپ نے فرمایا نہیں جی میں باقیاں نو ایک ایک ملیا تینوں تیرا حصہ مل چکیا ہے. انہیں دست بست عرض کیتی حضور میں تواڈے کن وچ ایک بات کرنی ہے باہر جڑا بوئے وچ رکھیا پاویں او بھی لے لیا جی. انہیں کن وچ گل کیتی. حضرت یوسف علیہ السلام نے مال دا دوجا توڑا بھی عطا کر دیتا تیسرا توڑا بھی عطا کر دیتا چوتھا پنجواں تے چھٹا توڑا بھی عطا کر دیتا. حاضرین حیران ہو کے پوچھدے نے پیارے یوسف اس نوجوان نے کن وچ کی کہہ چھڈیا ہے کہ توڑے تے توڑے عطا کیتی جاندے ہو. آپ نے فرمایا لوگو انہیں بڑی دور دی بات کیتی ہے. انہیں آ کے کہا پیارے یوسف تواڈے تے ایک واری الزام لگا سی تہمت لگی سی. جناب بالکل لگی سی تے پنگوڑے دے وچ گواہی کنے دتی سی. آپ نے فرمایا چھوٹا جہا ایک معصوم بچہ سی انہیں میں یوسف دی پاکی دی گواہی دتی سی. آپ نے فرمایا لوگو اے نوجوان کہندا پیارے یوسف وہ بچہ میں ہی سی. سمجھ نہیں آئی جی آئی تو پھر نہیں ہوئی سبحان اللہ مزہ نہیں کر. اللہ نے وحی کیتی حضرت یوسف علیہ السلام والے پیارے یوسف جیڑا تیری ایک دفعہ پاکی بیان کر دے انہوں تے مال دے توڑے دے دے کے مالا مال کر دے. جیڑا میں خدا دی پاکی بیان کرے گا میں رب کائنات بھی انہوں مالا مال کر دیا. گل سیدھی ہے جن نے رب کو مال دے توڑے لینے اچھی سبحان اللہ میں تو انہوں کی دینے میں تے اگے لینا ہے اچھی بولنا ذرا سبحان اللہ. آؤ میں اللہ دا قرآن پڑھوں. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. پاک ہے وہ ذات
جن نے سیر کروائی اپنے بندہ خاص نو رات دے تھوڑے جے حصے دے اندر مسجد حرام تو لے کے مسجد اقصی تک او مسجد جدے آلے دوالے اللہ فرمایا سی برکتہ رکھ چھڑیاں نے سیر کروائی کیوں؟ اللہ نے فرمایا اس واسطے اسی اپنے محبوب نو اپنیاں نشانیاں وکھائیے. بے شک وہ سمیع بھی ہے وہ بصیر بھی ہے. یہ رات بڑیاں شانہ اور علمتہ دی حامل رات دے تقریباً ٹائم 1:15 ہو چکے ہیں. مغرب تو بعد بھی 1.25 گھنٹہ تقریر کیتی ہے. عشاء تو بعد بھی سمنا بعد دی اندر تقریباً 1 گھنٹے دے قریب تقریر کر کے آیا. اللہ تعالیٰ تانوں بھی سلامت رکھے, تسی بھی شام دے بیٹھے ہو. یہ بڑیاں رحمتاں اور عظمتاں دی حامل کڑیاں نے. کسے بھی خاموش نہیں رہنا, اللہ دی پاکی بیان کرنی ہے تے کہنا سبحان اللہ. پاک ہے وہ ذات جن نے سیر کروائی اپنے بندہ خاص نو. ایتھے لجپال پیغمبر نے یہ نہیں فرمایا کہ میں مسجد حرام تو اقصی تک گیا پھر لامکان دیاں بلندیاں تے گیا. اللہ نے فرمایا میرا سونا نہیں گیا, میں لے گیا. یا اللہ تو معراج دی بات کرنی تے سدھی کر دیندا, پہلے اپنی پاکی بیان کیتی ہے. رب نے فرمایا میں علیم بذات صدور دی شان دا حامل ہاں. مینوں پتہ سی جدوں معراج مصطفیٰ دی کسے بات کرنی ہے کئیاں نو عقل دا حیضہ ہو جانا ہے, کئیاں نو علم دا حیضہ ہو جانا ہے. انہاں نے آکھنا ویکھو جی یہ کیویں ہو سکدا ہے کہ رات دے تھوڑے جے حصے دے اندر مسجد حرام تے پھر اقصی پھر لامکان دیاں بلندیاں تے عقل نہیں مندی. رب کائنات نے معراج دا تذکرہ کرن تو پہلے سیر دا تذکرہ کرن تو پہلے اپنی پاکی بیان کیتی کہ میں تے لے جا سکدا ہے نا. سبحان الذی اسرا بعبدہ لیلا. اللہ ہر عیب تو پاکے, ہر کمزوری تو پاکے. او پاک اپنے پیارے محبوب نو سیر کروا رہا ہے. گل صرف اختصار دے نال کراں گا, تفصیل دے نال تواڈے مسجد دے خطیب مبلغ یورپ نے اللہ انہاں نو سلامت رکھے تانوں سنان گے یا سناتا ہونا ہے. میں صرف او پوائنٹ جڑے اپنے عقیدے دے نال ریلیٹڈ ہے او عرض کراں گا, شاید کہ کسی کے دل میں اتر جائے اس فقیر کی بات. پاک ہے اس ذات جن نے سیر کروائی. اسرا فعل ادا فاعل رب کائنات. سیر اسرا کہندے رات دی سیر نو. مولا تو سیر کروانی سی تے سورج دی روشنی وچ کروا دیندا, تو سیر کروانی سی تے چاند دی روشنی وچ کروا چھڑدا. مولا تو رات بھی ہے, ستائیں بھی رات, نیری رات وچ معراج کروائی ہے, وجہ کی ہے؟ مسلمان توجہ کر دے جانا جے اللہ دے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نو معراج ہوندا سورج دی روشنی دے اندر, پھر بھی کئیاں اعتراض کرنا سی. ویکھو جی نبی علیہ السلام سورج دی روشنی دے محتاج نے. جے میرے نبی نو معراج ہوندا چاند دی روشنی دے اندر, پھر بھی کئیاں اعتراض کرنا سی جی نبی علیہ السلام چاند دی روشنی دے محتاج نے. میرے اللہ دے اندھیری رات دے اندر امام الانبیاء نو معراج کروا کے دس دیتا لوگو میرے نبی نہ سورج دی روشنی دے محتاج نے نہ چند دی روشنی دے محتاج نے, بلکہ چند تے سورج بھی روشنی لین واسطے ودوہا دے چہرے دے محتاج نے. ساڈا تے اہل سنت و جماعت دا عقیدہ کیے سونیا چن چمکیا تے تیرے تو, سونیا سورج چمکیا تے تیرے تو, تارے چمکے تے تیرے تو. صرف ایتھے بس نہیں اسی تے کنے آدم علیہ السلام چمکے تے تیرے تو. نہیں یار میں نہیں, گج کے بول سبحان اللہ. اے قبولی کے دیا کڑیاں رب دی پاکی بیان کر, گج کے کہ سبحان اللہ. حضرت آدم علیہ السلام چمکے تے تیرے تو, حضرت نوح علیہ السلام چمکے تے تیرے تو, حضرت موسیٰ علیہ السلام چمکے تے تیرے تو, سونیا حضرت عیسیٰ علیہ السلام چمکے تے تیرے تو. سارے انبیاء کرام علیہم السلام و تسلیم چمکے تے تیرے تو. اسی تے گل اگے ود کے کرنے ہیں, سونیا ابو بکر صدیق چمکے تے تیرے تو.
عمر فاروق چمکے تے تیرے تو، عثمان غنی چمکے تے تیرے تو، حیدر کرار چمکے تے تیرے تو، کالے رنگ دے بلال چمکے تے تیرے تو، کیڑے کیڑے گلاب دی بات کریے میرے نبی دے سارے شہر چمکے تے سونے تو، میں قربان جاواں اسی تے اگے مد کے اپنے عقیدے دی ترجمانی کر دیا، ایویں کنے 11ویں والے پیر چمکے تے تیرے تو، 11ویں والے پیر چمکے سونے صرف تے بس نہیں، داتا علی حجویری چمکے تے تیرے تو، سونے بابا صاحب چمکے تے تیرے تو، شیخ سرہندی چمکے تے تیرے تو، مجدد پاک چمکے تے تیرے تو، سلطان العارفین چمکے تے تیرے تو، سونے سیال شریف دے لجپال چمکے تے تیرے تو، میرے علی چمکے تے تیرے تو، جماعت علی چمکے تے تیرے تو، وادی عزیز شریف والے چمکے تے تیرے تو، سیدی و سانا دی قبلہ شیخ الحدیث مولانا صدار صاحب چمکے تے تیرے تو، سونے میرے مفتی امین صاحب چمکے تے تیرے تو، شمس العلماء قبلہ چشتی صاحب چمکے تے تیرے تو، میرے اعلی حضرت چمکے تے ہونا تے نتیجہ یہ اٹھ فرما چھڑیا فرما دے لے چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے۔ میں تو انو زیادہ لمبی چوڑی تمہید وچ گنجلا چ نہیں پایا کہ بوریت محسوس نہ کرو، میں چوتھے گیرے شروع ہو گئے اچھی سبحان اللہ۔ چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکا دے چمکا۔ یا اللہ جڑا پیار دے نال پردہ قبولیے دیاں کھڑیاں نے او دا دل پھر چمک جاوے، میرا دل بھی اچھی نہیں بولے اجے، میرا دل بھی چمکا دے چمکانے۔ یا اللہ تو اپنے محبوب نو معراج کروانا سی تے سورج دی روشنی وچ کروا چھڑدا، براق آندا 70,000 فرشتے آندے، جبریل اسلام آندے، ابو جہل بھی دیکھ لیندا، اتبا بھی دیکھ لیندا، شیبہ بھی دیکھ لیندا، کفار بھی دیکھ لندے، اپنے بھی دیکھ لندے، بیگانے بھی دیکھ لندے۔ یار جے دن نو معراج میرے نبی نو ہوندا تے پتہ کیویں لگنا سی دیوانہ کیڑا آیا تے اپنا کیڑا آیا۔ تو پتہ نہیں سدھا کر گیا کہ خراب کر گیا، مینوں سمجھ کوئی نہیں ہے، کوئی نہیں، چلو جیویں بھی ہے تسی میرے ول ویکھو تے اچھی بولو سبحان اللہ۔ ہاں یہ کچھ سمجھ نہیں آئی، اور اچھی بولو سبحان اللہ۔ توجہ، اللہ اکبر۔ یا اللہ تو اپنے محبوب نو معراج کروانا سی، دن نو کروا چھڑدا، سارے ویکھ لیندے، رولا پیندا ہی نہ، اعتراض ہوندا ہی نہ۔ یار جے سامنے براق آندا، سامنے جبریل آندا، سامنے 70,000 ملائکہ آندے، پتہ کیویں لگنا سی اپنا کیڑا بیگانہ کیڑا ہے۔ ویکھیا کافراں بھی جاندیاں سونے نو کوئی نہیں، ویکھیا اپنیاں بھی کوئی نہیں۔ سویرے میرے محبوب نے فرمایا انج ہویا ابو بکر صدیق مان چھڑیا، تے ویسے بھی ڈٹھے دا مول ہور ہوندا، ان ڈٹھے دا مول۔ خلیفہ ہارون رشید نام سنیا نا سب نے، وہ بند کر چھڑ یار اللہ دا کوئی نہیں، وہ اپنے رنگ وچ بولدا پہ، خیر ہے، توجہ میرے ول کرو۔ خلیفہ ہارون رشید ایک دن اپنی وائف ملکہ زبیدہ نو نال لے کے تے شہر تو باہر ٹیلیاں تے آیا، ویکھیا ایک بابا جدا نام ہے بہلول دا نام، مذہوب بزرگ مٹی دے ٹیلیاں تے بیٹھے نے، تے جویں چھوٹے بچے، شہر والے نہیں پتہ، پنڈ والے نو پتہ لگے گا، جو چھوٹے بچے مٹی انج کر کے کردے نے، وچ رکھ دے نے پیر، پھر جدوں پیر کھچ دے نے تے کندے گھر بن گیا، کوٹھا بن گیا۔ بہلول دا نام کوٹھے بنا رہے، 1 2 3 4 5 6۔ خلیفہ رشید نے پوچھا بابا ایک ہی بنا رہا ہے؟ آکھے جنت وچ کوٹھے۔
جنت میں کوٹھے بنتے ہیں. ملکہ زبیدہ کہنے لگی بابا ایک کوٹھا کنے دا؟ آخر 10 روپیے. کنے دا؟ ملکہ زبیدہ نے 10 روپیے پرس میں کڈے تے اے لے بابا. خلیفہ رشید کہنے لگا بڑی فضول خرچ ہو گئی ہے, کتنے جنت کتنے ایک کوٹھے. جتنے اینے جاندے نے 10 بھی ٹر گئے نے تو کی ہے, جتنے اینے جاندے ہیں مراج والی رات ٹر جان گے 10 تے کی ہے, جتنے اینے جاندے 10 ٹر گئے تو کی ہے. رات ستا دل دیا اکھاں جان اٹھیا دوزخی دوزخ میں جاندے پے, جنتی جنت میں جاندے پے نہیں. خلیفہ رشید جب جنت میں وڑیا سامنے ملکہ زبیدہ لکھیا اندر دروازے جان لگا, دروازے آ کے پیچھے ہٹ. میری وائف کا نام لکھیا تے گھر اپنا ہی, کوٹھی اپنی ہے, بنگلہ اپنا ہے. انہیں آخیا دنیا میں ہوے گی اتنے انہیں ہونا ہے. سک کھل گئی, اٹھیا بیگم نے جگایا, کرم والی چل سیر تے چلیے. کہنے لگی اج سویرے سویرے اینی جلدی انہیں ٹبیاں تے آ گئے, ٹیلیاں تے آ گئے. بہلول دا نام حسب سابق کوٹھے بنا رہے ہیں, 1 2 3 4 بنتے پے نے. پوچھا بابا کی بنا رہے ہیں؟ آخر جنت میں کوٹھے بنا رہے ہیں. خلیفہ رشید کہنے لگا بابا ایک مینو بھی دے دے. بادشاہ تم ہی لے لا. بابا پیسے کنے؟ بادشاہ تو دے دے تے کوٹھا لے لا. کہنے لگا بابا راتوں رات ہی منڈی دا ریٹ چڑھ گیا ہے, راتوں رات ہی منڈی دا ریٹ کل تے 10 دا دینا پیا. بہلول دنا نے ان کر کے بادشاہ نو ویکھیا تے ویکھ کے کہنے لگا بادشاہ ڈٹھے دا مول ہو رے ان ڈٹھے دا. جنہاں نہیں ڈٹھایو تے کرن گلا پر جنہ ویکھ لیا وہ تے بول دے نہیں. جڑے راز حقیقت نو جان گئے او تے راز حقیقت نو بول دے لئی. یار قربان جاواں ویکھے ابو بکر صدیق بھی جاندیا کوئی نہیں, ویکھے ابو جہل بھی کوئی نہیں. سرکار فرمایا ابو بکر میں راتوں رات مسجد حرام دوستا تک گیا. سونیا تسی گئے ہو. ابو جہل کہندا کیویں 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 او کیویں دے چکراں وچ رہیا تے رہ گیا. ابو بکر صدیق رض کیتی کملی والیا اے تے بڑی چھوٹی بات تسی دے نال بھی وڈی کہو سی جو بھی منن نو تیار ہے. اسرا کہندے نے رات دی سیر نو میں تے ایک جمعہ پورا لفظ اسرا تے پڑھا چھڑیا سی. گھبراؤنا نہیں کہ مت ایتھے آلے دوالے رہے گا, میں اگے بھی کوئی چند موتی تینوں دین واسطے آیا. اختصار دے نال عرض کریں گا, ذرا کیچ کرنے کی کوشش کریے جی. سبحان اللہ زی اسرا بعبدہ, پاک ہے ذات نے سیر کروائی اپنے بندہ خاص نو. لوکی کہندے نے یا نبی نو عبد منیا کرو تے یا معراج بیان کرنا چھڑ دو. سنیو ساری ساری رات نبی دا معراج بھی بیان کردے رہندے ہو تے نالے تسی نبی نو جڑا نور بھی مندے ہو. قرآن عبد کندا تسی نور کندے ہو. میں کہیا سنی دوواں نو مندا. ساڈا عقیدہ کی ہے فتاوی رضویہ جلد 6 دے اندر میرے اعلیٰ حضرت نے لکھیا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نور بھی نے, نبی علیہ السلام بشر بھی نے. جیڑا صرف بشر ماندا ہے وہ بھی کافر ہے, جیڑا صرف نور ماندا ہے وہ بھی کافر ہے. بلکہ اسی نور اور بشریت دا امام الانبیاء نو جامع تسلیم کرتے ہیں. سبحان اللہ ذی اسرا بعبدہ. لو جی ایتھے جے نبی علیہ السلام نور ہوندے تے رب کیا چھڑدا. سبحان اللہ ذی اسرا بنور ہی, پاک ہے ذات نے سیر کروائی اپنے نور نو. او سنیو کی بن گیا اور قرآن تے عبد بیان دا ہے, تسی نور نور دی رات لائی ہے. میں کہیا ایتھے میرے اللہ نے سبحان اللہ ذی اسرا بنبی ہی بھی نہیں آکھیا. کیا میرا نبی نبی بھی نہیں؟ اے میرا نبی نبی بھی ہے, میرا نبی رسول بھی ہے, میرا نبی عبد بھی ہے. خدا دی قسم اسی سارے قرآن نو من دے ہیں, تھوڑے نو من لیا تھوڑے دا انکار, سنی دا شیوا نہیں. سبحان اللہ. سبحان اللہ اسرا بعبدہ جی عبد بھی من لویں. عبدیت 3 قسماں نے, عبد عابد ہے, عبد رقیق ہے, عبد مزون ہے. شمس العلماء کنز الخطیب دے اندر بڑی تفصیل دے نال اور ڈیٹیل دے نال اینو بیان کردے نے. میں صرف ایک کہاں گا, عرض
ان لبیب من الاشارۃ یفہم عقل مند واسطے اشارہ، یہ اشارہ دیاں گا میرے نبی عبد مزون ہے، عبد مزون انہوں کیا جاندہ جنہوں اذن دیتا جاوے۔ اللہ نے فرمایا سونیا اے جو کچھ ہے بنان والا تے میں ہیں، سونیا تیرے کنٹرول دے وچ کر چھڑیا ہے، وما رمیت اذ رمیت ولکن اللہ رما، سونیا جب تو مٹی سٹی تو نہیں سٹی ہوتے اللہ نے سٹی۔ صرف ایک مثال اگے سبحان اللہ جی اسرا بعبدہ لیلا، لیلا دے اوتے دو زبراں نے تے دو زبراں انہوں کیا جاندہ تنوین التنوین والتقلیل، دو زبراں دا ترجمہ ہن سنیا جے کہ جدوں میں اینڈ کر کے کہنا پھر سب نے سینے دا ٹیل لا کے سبحان اللہ کہنا ہے۔ لیلم دے اوتے دو زبراں نے، دو زبران دا ترجمہ کیا ہے۔ جبریل علیہ السلام براق لے کے آئے، براق تے لجپال پیغمبر بیٹھے، پھر مسجد اقصی دے اندر گئے، پہلا سمان دوسرا تیسرا چوتھا پنجواں چھٹا تے ستواں سمان رب کائنات دا دیدار ہویا، رب کو 50 نمازاں لیاں، چھٹے سمان تے موسیٰ علیہ السلام دے تصدق اور وسیلے دے نال 45 معاف ہویاں، 5 لے کے آگے کنڈی بھی ہل دی ہے بستر بھی گرم ہے، دو زبران دا ترجمہ رات دے تھوڑے جے حصے وچ مسجد الحرام تو لے کے مسجد اقصی تک سبحان اللہ یہ سرا بعبدہ لیلا، لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی، بیت المقدس اقصی نقصہ کیوں کیا جاندے اس وقت کہ اتھوں دور سی۔ حضرت جبریل علیہ السلام اج دی رات براق لے کے آ جاندے نے، عرض کیتی سونیا اے براق آ گیا، میں قربان جاواں، عرض کیویں کیتی، شاعر اپنے انداز دے اندر عرض کی جبریل تلیاں لو چم کے اٹھویا کرب دا پیام آ گیا ہے، عرض کی جبریل تلیاں لو چم کے اٹھویا کرب دا پیام آ گیا ہے، سواری لئی ہے کپر کہ آیا تے واگاں پھڑن لئی غلام آ گیا ہے، سواری لئی ہے کپر کہ آیا تے واگاں پھڑن لئی غلام آ گیا ہے۔ حضرت جبریل علیہ السلام نے کیتی سونیا بیٹھو براق تے، میں قربان جاواں دستار بھی سونی پا لئی، جبہ بھی میرے نبی نے سونا پا لیا، اکھاں وچوں آنسو آ گئے، یار براق سواری بھی سونی ہے، جبہ بھی سونا ہے، دستار بھی سونی ہے، ملائکہ دی برات بھی سونی ہے، جبریل لے کے ہون والا بھی فرشتیاں دا سردار سونا ہے۔ اللہ نے فرمایا ہوئے گا سونیا پوچھتے سے پیارے جبریل میرے سونے دے کولو سونیا اکھاں وچوں آنسو کیوں آ گئے نے؟ جبریل علیہ السلام نے کیتی سونیا اے براق و سواری جڑی اج تک کسے واسطے نہیں آئی تواڈے واسطے آئی ہے، اکھاں وچوں آنسو کیوں آ گئے نے؟ لجپال پیغمبر نے عرض فرمایا پیارے جبریل مینوں پتہ ہے میری دستار بھی سونی آئی ہے، سواری بھی سونی آئی ہے، اے برات بھی سونی آئی ہے، اج میرا ٹور بڑھایا، میریاں اج دی رات شاناں بڑیاں نے، اللہ نے مقام بڑھایا، تا فرمایا کاش اج میری ماں آمنہ زندہ ہوندی، جدوں میں براق تے بہندا مینوں ویکھ کے کہندی سبحان اللہ۔ جبریل کاش میرے ابا جان حضرت عبداللہ زندہ ہوندے، اج میری شان نو ویکھ دے، اج میری شوکت نو تک دے، اج میری ٹور نو ویکھ دے، تے جدوں براق تے بہن لگدا کہندے سبحان اللہ۔ رب کائنات نے فرمایا ہوئے گا اے پیارے جبریل میرے محبوب نو عرض کر دے سونیا کی ہویا باپ پردہ کر گیا، کی ہویا ماں پردہ کر گئی ہے، تو براق تے بہ میں رب کہنے سبحان اللہ۔ ایک بندہ میں نے کہا کتے آکے ہے، میں کہا 15ویں پارے وچ کی ہے، شروع وچ یہ ہوئی تھی آکے ہے سبحان اللہ۔ صرف اشارہ میرے محبوب بیٹھ جاندے نے، براق ٹر پیا، براق کی لفظ براق برق چون نکلے تے برق مانا بجلی، براق میرے استاد محترم علامہ سید احمد صاحب وسط فرماندے نے انج کہہ لو براق بہت بڑا بجلا، میں تیویں کرنا براق کی ہے وہ کی چیز ہے؟ سرکار نے جو فرمایا مشکاہ شریف کے اندر موجود ہے، مسلم شریف کے اندر بھی موجود ہے، میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا
گدے نالوں چھوٹے جے گدے نالوں تھوڑا جہا بڑا خچر دے نالوں چھوٹا یہ جہا نورانی جانور سے ملٹیپل لائٹ آف نور بکائے نور ایسی براق نبی پاک علیہ الصلوۃ والسلام براق دے تے بیٹھ جاندے نے براق دی جتھے نظر جاندی ہے اوتھے اودا قدم جاندا ہے ایک جگہ حضرت جبریل علیہ السلام نے عرض کیتی سونیا ذرا تشریف لے آؤ نہ تھلے تے 2 نفل پڑھو میرے نبی نے 2 نفل پڑھے پوچھیا پیارے جبریل کیڑی جگہ سونیا اس جگہ نو یثرب کہندے نے تسی مکیوں مائگریشن فرما کے اس جگہ تے آؤ گے جگہ دا نام مدینہ المنورہ بن جاوے گا ایک اور جگہ آئی جبریل علیہ السلام نے ذکیتی سونیا تھلے تشریف لے کے آؤ ایتھے 2 نفل پڑھو میرے نبی نے 2 نفل پڑھے پوچھیا پیاری جبریل کیڑی جگہ سونیا عیسیٰ علیہ السلام دی جائے ولادت ایک اور جگہ آ گئی سونیا ایتھے بھی 2 نفل پڑھو نبی علیہ السلام نے اوتھے بھی 2 نفل پڑھے پوچھیا جبریل کیڑی جگہ سونیا ایتھے موسیٰ علیہ السلام اللہ نال گلاں کردے سن سنیا اپنے سنیا عقیدے دی بات اوے پتہ چلیا جتھے رب والیاں دی نسبت جگہ دے نال ہو جائے اوتے جا کے رب رب کرنی اے سنیاں دا طریقہ ہی نہیں معراج والی رات نے دسیا جنہ جگہ دی نسبت اللہ والیاں نال ہو جائے اوتے جا کے اللہ اللہ کرنی میرے نبی دی سنت مسلم شریف پڑھ کے دیکھ نسائی شریف کے اندر موجود لجپال پیغمبر نے فرمایا معراج والی رات اے اج دی رات سرکار نے فرمایا میں سرخ ٹیلے دے کولوں دی گزریا جتے موسیٰ علیہ السلام دی قبر میں انی تیز سواری تو چاتی پا کے ویکھیا زمین دے تھلے موسیٰ علیہ السلام اپنی قبر وچ کھڑے ہو کے وہو قائم یصلی فی قبر ہی اپنی قبر وچ کھڑے ہو کے اللہ دی نماز ادا کر رہے نے یہ براق انی تیز سواری اتو بہ کے زمین دے تھلے میرے محبوب نے نظر پائی موسیٰ علیہ السلام نماز پڑھ دیا ویکھ لیا جڑے محبوب انی تیز سواری تو نظر پا کے زمین دے تھلے ویکھ سکتے نہیں وہ تھلے ہو کے اتلے غلامان تسی اج تک یار میں قربان جاواں اس ویلے حضرت موسیٰ علیہ السلام نو 2500 سال ہو گئے سی قبرے گیا نو لوکی کہندے تو لک پہ ٹکرا مار تے مردے نہیں سن دے اقبال صاحب نے میرے تے بڑیاں پابندیاں بھی لائیاں انہاں کہ سدھا سدھا میراج بیان کرنا اشارہ کردا جاواں 2500 سال ہو گئے سن موسیٰ علیہ السلام نو اپنی قبرے گیا نو 2500 سال بعد اگر موسیٰ علیہ السلام اپنی قبر وچ زندہ نے کھڑے ہو کے نماز پڑھ سکتے نے تے 1500 سال بعد آمنہ دے لال کیوں نہیں زندہ ہو سکتے موسیٰ علیہ السلام کون نے میرے نبی کے مقتدی پیچھے نماز پڑھنے والے اور پیچھے نماز پڑھنے والا 2500 سال بعد زندہ ہے تے ایمان دی یاد بارے کی عقیدہ رکھے گا عقیدہ ہوئی ہے سچا جیڑا میرے اللہ حضرت والا ہے کی تو زندہ ہے گالے جدا عقیدہ بلکہ جڑے آئے سب دا عقیدہ ہے بس اس عقیدے دا اظہار اونچی پڑھ کے کر دے مزہ آ جائے گا آخری کڑیاں نے تو زندہ ہے تو زندہ ہے ماشاءاللہ بار والے بھی بولن گے سب میرے نبی دے عاشقوں پہ یاد دے نال بولنا ہے تو زندہ ہے تو زندہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ میرے چشمے عالم سے چھپ جانے والے میرے چشمے سنی میں تینوں اپنے عقیدے دے پیار والے موتی دیا لجپال پیغمبر نے ارشاد فرمایا جدوں میں مسجد اقصی دے اندر پہنچیا سارے نبی موجود نے پر 4 یا 5 برگزیدہ پیغمبر اول العظم پیغمبر اگے ودے تے انہاں میرے نبی نو مالا پائی کی اچھی تو بولو کی
घबराया ना जे, तर्जमा मैं कर देना। 4 नबी अगे वधे थे, उन्होंने वेलकम किया, खुशामदीद किया। मालक ने लफ्ज़ां ते सीगियां दे नाल पाई। यार मैं कोलों नहीं पढ़दा पिया, तफसीर इब्ने कसीर पढ़ के वेख, तफसीर रूहुल बयान दा मुताला करके वेख। हसासे कुबरा दे अंदर अल्लामा जलालुद्दीन सूती भी लिखदे ने, नशरुद्दीन दे अंदर मौलवी सिर्फ अली थानवी भी लिखदा है की लिखी 4 पैगंबर वदे जदों मेरे नबी बुराक तो उतरे, उन्हां चारा पढ़िया अस्सलामु अलैका या अव्वलो, अस्सलामु अलैका या आखिरो, अस्सलामु अलैका या हाशिर। लोग कहते हैं या वाला सलाम जो रहते मुदस्सा का पाकिस्तानी इतने असीं कहने तो मौलवी सरदार सीधे ठोक जाते हैं, कहते जी ये बरेलियों लैके आए ने। मैं क्या ना ना, ये जी किताबों के हवाले मैं पेश किए ने, मैं कोई एक्सप्रैस अखबार तो नहीं पढ़ के आया, किताबा पढ़ के आया, तो जाके मुताला करके वेख, नहीं तो मेरी लाइब्रेरी कुतुबखाने के अंदर आ जा, मैं तेनों विखाना 5 किताबों के विचों कि इन्होंने या दे नाल अस्सलाम अलैका या अव्वलो, अस्सलाम अलैका या आखिरो। ओए पता चलिया ये लफ्ज़ या दे सीगे दे नाल नबी नू सलाम ए सिर्फ सुन्नी नहीं पढ़दे, मिराज वाली राती मेरे नबी ते नबियां भी पढ़िया है। नारा कोई नहीं सुनांदा, एक ते कीड़े बड़े बोले जयक साच पहुंचे, जयक साच पहुंचे मुहम्मद प्यारे, जयक साच पहुंचे मुहम्मद प्यारे, खड़े सलबी ते सारे च सारे, खड़े सनबी ते सारे च सारे। फरमान आदम ने नबियां नु कीता, सफा ठीक कर लो इमाम आ गया है, सफा ठीक कर लो इमाम आ गया है, सफा ठीक कर लो इमाम आ गया है। ए देखो मुसल्ला इमामत, नमाज कौन पढ़ाते हैं? इमाम साहब। कोई मस्जिद मुसल्ला हो इन्हों मामूली ना समझा करो कि जेड़ा मर्जी है वो आ गया, जेरे मर्जी पीछे पढ़ ली, ठोक को जाके वेख लिया करो सीने में इश्क़े मुस्तफा भी है कि नहीं, सीने में सरकार दे साहब दा प्यार है कि नहीं, सीने में सरकार दी हाल दा प्यार है कि नहीं। अजे इन्हां दे नाल प्यार पढ़ ले कबूल ही कबूल है, नहीं तो टकरा मार मार मर जाएगा, कुछ नहीं हो लभना। निक ते इजाजत है ना भी अकीदा ते बयान करना उच्ची बोले सुभान अल्लाह। यार मैं कुर्बान जावा, सारे नबी खड़े ने मुसल्ला इमामत ते कोई नहीं आ रहा। अल्लाह ने फरमाया प्यारे जिब्रील आदम ने नूह वल वेखना, नूह ने मूसा अलैहिस्सलाम वल वेखना, मूसा अलैहिस्सलाम ईसा वल वेखना, इन्हां सारियां ने वेने रहना। रब्बा फिर मैं की करा? फरमाया मेरे यार दा बाजू पकड़ ले, बाजू पकड़ के मुसल्ला इमामत ते खड़िया फरमा दे। और मुसल्ले ते वो आंदा है उन्होंने हक हासिल जेड़ा इल्म चो ज्यादा है, फिर जेड़ा हुसन चो ज्यादा, उमर चो ज्यादा, बड़ी लंबी फरिश्त है। मैं कहना जे उमर की बात है तो नूह अलैहिस्सलाम पिछे ने 950 साल ते तबलीग है, उमर कितनी होगी? जे हुसन की बात है यूसुफ अलैहिस्सलाम पिछे खड़े ने, यार जे इल्म की बात है ईसा अलैहिस्सलाम पिछे खड़े ने, जे उमर की बात है नूह अलैहिस्सलाम नूं अगे आना चाहिए सी, ते जे हुसन की बात है यूसुफ अलैहिस्सलाम नूं अगे आना चाहिए सी, ते यार जे इल्म की बात ईसा अलैहिस्सलाम नूं आदम अलैहिस्सलाम नूं अगे आना चाहिए सी। जिब्रील ने बाजू तो पकड़ के मुसल्ला इमाम खड़िया करके दस दिता मेराज वाली रात के लजपाल पैगंबर उम्र चो भी सब नालों ज्यादा ने, इल्म च भी ज्यादा ने, हुस्न विच भी ज्यादा ने। ये वो मस्जिद जिथे नमाज हुई
جہدے آلے دوالے اللہ فرمایا سی برکتاں رکھ دتیاں نے. اے ساڈیاں مسجداں نے اندر برکتاں نے باہر حرکتاں نے. لیکن مسجد اقصی اندر بھی برکتاں باہر بھی. جی اندر تے برکتاں ٹھیک ہے ہو گئیاں, باہر کادیاں برکتاں ہیں؟ مفسرین اور محدثین لکھتے ہیں باہر دو طرح دیاں برکتاں, ایک تے باغات نہراں اور دوسری برکتاں انبیاء دے مزار. انبیاء دے مزار. مسجد حرام تو اقصی تک سی سیر تے اج دی محفل تے مین ہیڈنگ کی ہے محفل معراج حبیب کبریا صلی اللہ علیہ وسلم. سیر ہو گئی ہے, معراج شروع ہونے لگا. گھبرا کے بولے ہو, گھبرانا نہیں, بس 2-4 منٹ دے وچ میں اجازت لین لگا. حضرت جبریل علیہ السلام نے کہتے سونے چلو اوپر چلیے, پہلا آسمان بخاری شریف فصل کو تباہ کتاب اللہ پڑھ کے ویکھو, دروازہ بند ہے. میں کون ہے دروازے تے؟ انا جبریل. ماما کا تیرے نال کون؟ محمد. ویلکم, خوش آمدید, خوش آمدید. سونا آ گیا, سونا میں تے انج کرنا میرا سونا اوپر جانا, عرشیاں نے خوشیاں کیتیاں, سونا تھلے آندا فرشی خوشیاں کردے نے. کوئی انج کہہ لو سونے دا میلاد بھی اسی مناؤنے ہیں, معراج بھی اسی مناؤنے ہیں. ایک بندہ کہندا کیویں؟ میں کہ معراج رب بیان کردا, میلاد بھی رب بیان کردا, اسی تے بس عمل کر کے نا اللہ دی سنت تے عمل کر لینے ہیں. کوئی ودر جن ڈبیاں دا یہو جہاں طرزہ پڑھتا تو نہیں تمہیں ویکھ کے پڑھنی پینی. کوئی ادھر جڑی ڈبیاں دا عرصہ تے تم پہ گئی, سرور نبیاں دا عرصہ تے تم پہ گئی, سرور. پہلا سما, دوسرا, تیسرا, چوتھا, پنجواں, چھواں, ستواں جبریل اسلام کا گھر آ گیا. سرکار نے فرمایا پیارے جبریل اتنے کھلو گیا, سونے بس میں اگے نہیں جا سکتا. عاشق کہندے نے جبریل نے حوصلہ نہیں کیتا, جے حوصلہ کر لینا سونے نے چھڑنا نہیں سی, نال لے جانا سی. جے سوتی دے کپڑے میرے محبوب دے جسم دے نال ٹچ ہو کے جا سکتے. جبریل تے نوری سی, جبریل تے نوری. سرکار فرمایا مانگ جو منگنا ہی, سنی اپنا عقیدہ, مانگ جو منگنا ہی. جبریل اسلام نے یہ نہیں ہولی جی کیا سونے اللہ اتنے نیڑے یا اوپر رسے تو ایویں نہ کرو, رب کو منگا گے دونوں جانے, تھی کی دینا مینوں؟ اللہ تو علاوہ دینا ہی کچھ نہیں, ایویں تھلے بہ کے شرک کری جانے ہیں. اگے رب نے دروازے بند کر لینے, نہ یہو جہاں گلاں کرو, نہ نہ. جبریل اسلام نے کوئی یہو جی گل نہیں کی. جبریل اسلام نو پتہ سی رب دے محبوب اتنے جا کے وہ گھر, میں آیا اتنے آ کے حافظ اقبال صدیقی صاحب تقریر تو بعد کما میرے کو جو منگنا منگو. یہ کہن گے جناب ٹورنا تو تمہوں ہے. اللہ اکبر, جناب ٹورنا تے تمہوں ہے. ساڈے گھر آ کے تسی انج کہندے پے ہو. میرے محبوب نے جبریل دے گھر آ کے جبریل منگ جو منگنا, جبریل نے کہنا سونے گھر تے میرا ہے. یہ کیویں دی گلاں؟ نا جبریل اسلام دا عقیدہ سی مکہ بھی سونے دا گھر ہے, مدینہ بھی سونے دا گھر ہے, سدرا بھی سونے دا گھر ہے. مانگ جو منگنا ہی. تے جبریل نو پتہ سی نا سونا ہر وقت امت دے بارے بڑا غمگین رہندا تے پریشان سے روندا. سرکار نے فرمایا مانگ جو منگنا ہی. سونا بس پل سرات ہوئے پر میرے ہون. ہاں ٹھلے مٹھے بولے پہ رہے پر میرے ہون اے گزر جان. ایک بندہ کہندا جی جبریل دے پر ہونے نے تے اسی تے نکل جانا, نمازاں دا کی فائدہ پڑھن دا, روزہ دا کی فائدہ ہے, عبادت دا کی فائدہ ہے. میں آخیا جدو بچہ غلطی کردا ہے نا تے ماں پیو پھر مٹی تے جھاڑدا ہے نا, اس مٹی چڑھن تو بھی بچ. سبحان اللہ کہہ یار توجہ کرتے جانا. نبی پاک علیہ السلام نے فرمایا پیارے جبریل تو مینوں مسجد حرام تو لے کے اقصی تک آیا, ہوں اپنی سدرت تک آ گیا, اگے کیوں نہیں جانا؟ حضرت جبریل علیہ السلام نے کی گیا کی عرض کی تھی, سنی تے صحیح. کہا جبریل سدرا تک میری رسائی ہے. کہا جبریل سدرا تلک میری رسائی ہے, کتنی منزلیں آگے
نبی جانے خدا جانے ہے کتنی منزلیں آگے نبی جانے خدا کی عظمتیں کیا ہے محمد مصطفیٰ جانے یار مقام مصطفیٰ کیا ہے مقام مصطفیٰ کیا ہے محمد کا خدا جانے مقام مصطفیٰ کیا ہے محمد یار اپنے ہاتھوں نو ذرا لہرا دے قبولیت دیاں کڑیاں نے خدا دی قسم ایک ویڈیو ہے پی بن دی ہے ایک میدان محشر دے وچ چلے گی وہ بھی بن دی پئی ہے خدا دی قسم اینو اسی کر ویکھاں گے جیڑی فرشتے بناندے میدان محشر وچ چلے گی جدوں ساڈے ہاتھ انج لہران والی ویڈیو چل گئی خدا دی قسم بیڑا ہی پار ہو جائے گا خدا کی عظمت کیا ہے محمد یار مقام مصطفیٰ کیا ہے محمد کا خدا جانے صلی اللہ اور قرآن نارا قرآن زمر ہی رہی ہے وہ کیویں آئے کیویں گئے میں کہ آدم علیہ السلام بھی آئی عیسیٰ علیہ السلام اللہ تعالیٰ اٹھایا قرآن نار نے بھی کچھ نہیں کیا قرآن زمر ہی نے بھی کچھ نہیں کیا میری نبی نو کیویں کچھ کہہ سکتے ہیں اور قرآن نار دی گل کرنا ہے نار تے نبیوں نال پیار کرنے والی ہے قرآن پڑھ کے بھی کرا قلنا یا نار کونی بردوں وسلاما علی ابراہیم اگے اچھا جی یہ نبی علیہ السلام دے بارے تہاڈا کی کیتا میں کہ بشریت نور ہے یار بشریت تے اوتھے ختم ہو گئی مسجد اقصی دے اندر نورانیت سدرہ تے ختم ہوئی توجہ توجہ بشریت اقصی دے وچ ختم ہو گئی نورانیت سدرہ تے مک گئی اگے کون گیا بولو تو صحیح یار وہ بشریت تھے نورانیت ہوتے بشر تھلے رہ گئے نوری ہوتے رہ گئے اگے کون گیا بولتے پہ سبحان اللہ پتا لگیا جے میرے نبی بشر ہے عام بشراں ورگے نہیں جے نبی نور ہے عام نورانیاں فرشتیاں ورگے نہیں بشریت بھی اعلیٰ ہے نورانیت بھی اعلیٰ ہے کہنا سی شیخ محقق شیخ عبدالحق محدث دہلوی علیہ رحمہ اپنی کتاب مدارج و نبوت کے اندر نقل فرماندے نے کون اے او نے جنہوں صاحب حضوری کہندے نے اپنے بھی بیگانے بھی صاحب حضور کنوں کیا جاندہ ہے کدے تے لفظ اطلاق ہوندہ ہے صاحب حضوری انہوں کیا جاندہ ہے جنہوں جاگ دیا معراج والے محبوب دی دید ہوندی ہوئے انہوں صاحب حضوری کیا جاندہ ہے وہ لکھ دے نے ایک دن نبی علیہ السلام گھر آئے حضرت عائشہ صدیقہ تندور تے روٹیاں لگا رہی ہیں راضی صاحب مینوں کان وچ کہن لگے اجازت میں کہا کدھر کندھے اوپر روٹی ہے تے بھوک لگی ہے میں کہا معاملہ ہی ہر پاسے روٹی دا ہے اللہ حلال دے اللہ حلال دے آمین کہہ دیو او کئی نماز وچ نہیں اچھی آمین کہندے نال والی دی نماز توڑ کے رکھ دیندے باہر ہی نہیں آمین کہندے پہ آمین کہہ دیو آخری لمحات نے دوستا گھر دے اندر آئے تندور تے روٹیاں لا رہی ہیں میرے نبی نے فرمایا پیاری عائشہ کی کر دیا سونے روٹیاں لا رہی ہیں سرکار نے فرمایا عائشہ ایک پیڑا مینو دے نا میں بھی تندور تے روٹی لا لوں این کر کے میرے محبوب وال تکنا شروع کرتا سرکار نے فرمایا وی نہیں کی کملی والے اج تک تسی روٹی پکائی نہیں پیڑے دی گلائی تے چڑائی کیویں پیڑے نو کڑو گے نہیں عائشہ تو پیڑے دے کڑن دی گل کردی ہے میں تے انگلی نال آسماناں دا چن کڑ چھڑیا سی تے پھر پیڑا میرے محبوب نے پیڑا لیا تے تندور دے تے روٹی سرکار نے دسیا معراج سننے والے ہو میلاد منان والے ہو سیرت بھی عمل کریا کرو گھر جا کے لون مرچ گھٹ ہوے ڈنڈا لے کے بیوی دے دوالے نہ ہویا کرو گھر والی دا ہاتھ بٹایا کرو کوئی ہتک نہیں دے وچ
میرے محبوب نے کر کے روٹی تندور تے لائی, تھوڑی دیر تو بعد فرمایا عائشہ بھوک لگی, روٹیاں تے لا لیا. حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے روٹیاں لائیاں تے ساریاں میرے نبی دی بارگاہ وچ. سرکار نے 1 2 3 4 5 6 مسکرا پہ. اما جی نے پوچھا سونیا مسکرائے کیوں؟ سرکار فرمایا ساریاں لا لیاندیاں تے جڑی میں لائی سی او کدھر ہوئی؟ این کر کے ہاتھ جوڑے تے جوڑ کے عرض کیتی سونیا ساریاں روٹیاں میریاں پاک گئیاں نے, جنوں تہاڈا ید اللہ والا شانہ اور عظمتاں دا حامل ہاتھ لگا سی, اگ نے کچھ بھی نہیں آکھیا. قبلہ میاں سیالوی صاحب اے شعر او پڑھن لگا, سنیاں دا کوئی مولوی نہیں پڑھدا. اے فقیر پڑھن لگا میں تے علماء دا خادم, تہاڈا بھی نوکر, سیالوی صاحب دا بھی نوکر, ایک وڈا بادشاہ ٹر گیا او دا بھی نوکر, میں تے سب دا نوکر تے غلام. توجہ میرے ول کرنی ہے. اے شعر جڑے پڑھن لگا پہلے تھوڑی جی تمہید. میں جتنے جمعہ پڑھاتا سی قریب دوسرے دی مسجد سی, میں ایک دن جمعے تے شعر پڑھے تے نوجوان میرے کو آ گئے, ہاں جی تقریر وچ شعر تے تسی ساڈے پڑھدے ہو. میں کہا تسی بھی چنگیاں گلاں کرو, تسی بھی چنگے ہو. اور رولا تے ادو بندا جدو کندے دیوار تو پیچھے دا علم نہیں, نبی کے چاہنے سے کچھ نہیں ہوتا, جس کا نام محمد علی وہ کسی چیز کا محتاج نہیں ہے. میں کہا جدو ایہو جی گلاں کردے رولا ادو جدو سارے سرکار دیاں شاناں بیان کرو, ملک پاکستان وچ امن نہیں ہوے, مہنگائی بھی گھٹ ہو جائے گی, تیل بھی لبے گا, سارا کچھ لبے گا, گیس بھی لبے گی, سارا کچھ ہوے گا. روڑے ادو بندے جو گستاخیاں کردے ہو, عاشقو کہہ دیو سبحان اللہ. سرکار نے فرمایا عائشہ ساریاں روٹیاں لا لیاندیاں تے جڑی میں لائی سی عرض کیتی سونیا او تے کچی ہے. سناواں حضرت عائشہ صدیقہ عرض کردیاں نے, طرز بھی انہاں دی ہوے گی. حضرت عائشہ صدیقہ عرض کردیاں نے کچی رہ گئی روٹی میری, کچی رہ گئی روٹی میری تے پکیاں, کچی رہ گئی روٹی تواڈی تے پکیاں نے میریاں. نہیں ایویں نہیں سنانا, کچی رہ گئی روٹی تواڈی پکڑ دا ویلا آ گیا ہونی, بس تبارک تانوں پکیا پکایا مل جانا. اچھی بولیا جے سبحان اللہ. حضرت عائشہ امید کردی ہون گیاں کچی رہ گئی روٹی تواڈی تے پکیاں نے میریاں. دس نہ میرے سونیا ایک ہی حکمتاں نے تیریاں, کچی رہ گئی روٹی تواڈی تے پکیاں نے میریاں. دس نہ میرے سونیا ایک ہی حکمتاں نے تیریاں. میرے نبی نے فرمایا ہوئے گا نی سننی عائشہ میں سناواں, نی سننی عائشہ میں سناواں, نیے نے حکمتاں پاریاں, نیے نے حکمتاں پاریاں. جس نو ساڈا بدن لگ سی اگلا کر سی کاریاں. میں کیا جس پیڑے نو ہاتھ لگ جاوے اگ کچھ نہ کہے, حضرت انس دے دسترخوان نو ہاتھ لگ جائے اگ کچھ نہ کہے, تے جس غلام دی نسبت میرے نبی نال ہو جائے اینو کیویں اگ کہہ سکتی ہے؟ بس دوستو میرے محبوب دی ولادت بھی اعلیٰ, بچپن بھی اعلیٰ, لڑکپن بھی اعلیٰ, جوانی بھی اعلیٰ, دائیاں بھی اعلیٰ. میرے پیارے محبوب دی جوانی بھی اعلیٰ, میرے محبوب دی نبوت بھی اعلیٰ, رسالت بھی اعلیٰ, امامت بھی اعلیٰ, سیادت بھی اعلیٰ, قیادت بھی اعلیٰ. کتاب ملی تے کتاب بھی, امت ملی تے امت بھی اعلیٰ. میرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دے اصحاب بھی اعلیٰ, آل بھی اعلیٰ, ازواج بھی اعلیٰ, معراج بھی اعلیٰ. ہر چیز ہی اللہ نے محبوب نو اعلیٰ عطا فرمائی. میرے نبی دا اٹھنا بھی اعلیٰ, بیٹھنا بھی اعلیٰ, چلنا بھی اعلیٰ, پھرنا بھی اعلیٰ, حجامت بھی اعلیٰ, لباس بھی اعلیٰ, فضا بھی اعلیٰ, قطع بھی اعلیٰ, کھانا بھی اعلیٰ, پینا بھی اعلیٰ. سبحان اللہ. سویرے کہنی اللہ تعالیٰ نے ہر چیز ہی اپنے محبوب نو اعلیٰ عطا فرمائی. توجہ, میرے نبی دا سینہ بھی اعلیٰ, مکہ بھی اعلیٰ, مدینہ بھی. بولتے پہ یار, ہر چیز ہی اللہ نے محبوب نو اعلیٰ عطا فرمائی. میں عالم تخیلات وچ ہولی جد کیتا ربا ہر چیز اعلیٰ, وجہ کہ اللہ فرمایا میرا یار جو سارے نال اعلیٰ ہے. تے اج اس مسجد دے اندر آ کے گوبند پورے دی شمس العلماء
حضرت علامہ مولانا محمد دین چشتی صاحب علیہ رحمہ دی مسجد دے وچ آ کے اقبال صاحب صدیقی انہاں دی دعوت ایتھے آ کے پتہ لگیا ساڈے سنیاں دا تے ذوق بھی بڑا اعلیٰ پاویں 2 بج گئے نے اس واسطے کہ ہن جڑے ایتھے خطیب نہیں وہ خطیب بھی مینوں کہندے کہ محفل وچ ذوق بڑا ہے میں کہا تے جنہاں دی صدارت ہے پیر بھی بڑے میں کہا ذرا ہور دھیان نال ویکھے تے صورت بھی بڑا قربان جائیے سیرت بھی پیر ہون تے ہو جے پتہ لگیا ویکھیا رب یاد آندا ہے تے جنوں ویکھیا سوٹا یاد آ جائے جنوں ویکھیا چرس یاد آئے ساڈا یہو جہاں تعلق ہی کوئی نہیں جہاں 4 دن نہ ہوئے نا لوکی کہندے سنیا دا پیر جاندا پیا لعنت پانا ہو جاؤ تے سنیا دا پیر ویکھنا تے اے ویکھو سنیا دے پیر ویکھنے محمد پورے قبلہ مفتی صاحب چلے جاؤ اے سنیا دے پیر ہے جنہاں نوں ویکھ کے رب یاد آ جائے خدا دی قسمیں تے سنیا دے پیر دی نشانی ہے ایک ہاتھ وچ رب دا قرآن ہوے دوجے ہاتھ وچ میرے نبی دا فرمان ہوے گلے وچ غلامی مصطفی دا پٹا چہرے تے سنت مصطفی سینے وچ نبی دا عشق ٹھاٹا ماردا ہوے ایہو جہاں دے پیچھے لگ جایا جے پھر علم بھی فائدہ دے گا چلے بھی فائدہ دین گے نہیں تے نہ علم فائدہ دینا ہی نہ چلیاں نے نہ عبادت نے کہہ دی سبحان اللہ بس آخر میں دے ہوئی کہا گا سلطان والعارفین بھی یہ ہوئی فرما دینے آ فرما دینے تسبیح پھری تو دل نہ پھرے کئیاں تسبیحاں دے بڑا زور آ فرما دے تسبیح پھری تے دل نہ پھرے تے کی لینا تسبیح پڑھ کے علم پڑھیا تے ادب لا سکھیا وہ کی لینا علم پڑھ کے چلے کٹے تے کچھ نہ کٹیا کی لینا چلیا وڑ کے دودھ جم دے نہ باہو پاویں لال ہومن کڑ کڑ کے سبحان اللہ یسرا بعبدہ لیلا لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير میرے نبی دا معراج بھی اعلیٰ اے اج دی رات بھی اعلیٰ اس اعلیٰ رات دے وچ سونی سونی دعاواں منگیا جے اس طالب علم نو بھی یاد رکھیا جے اللہ دین دنیا بہتر فرمائے اللہ تعالی مسلک کے حق اہل سنت و جماعت صحیح معنی میں ترجمان بنائے تے حق بیان کردیاں رہن دی توفیق عطا فرمائے مارجن نبوت علامہ کاشفی میرے نبی معراج تو بعد آئے سویرے سویرے گھر دے وچ اٹھے تے سامنے بڑھڑی مائی آٹے دی بوری جڑی ہے نا ڈگی ہوئی ہے کندھی ہے میرے کندھیاں تے رکھ دو سر تے رکھ دو میں کمزور ہوں میرے کو چائی نہیں جاندی میرے محبوب نے کر کے بوری اپنے سر دے اتنے رکھی سرکار نے فرمایا توڑ کدھر جانا ہے سونے یہودی دی نوکرانی ہے دیر ہو گئی ہے انہیں میرے چھڑکا مارنی ہے وہ دے بوئے تے گئے اس یہودی نے میرے نبی نو ویکھ دیں کیا جی راتی تو انہوں معراج ہویا ہے کنے جی راتی تو انہوں معراج ہویا ہے میرے نبی نے فرمایا جی تو میں گل نہیں کسی نال نہیں کیتی تینوں کنے دسیا کہندا جی مینوں میریاں کتاباں نے دسیا فرمایا بول پئیاں ہائے ہائے بول پئیاں جی سونیا بول دیاں نے
سرکار نے فرمایا دس تے صحیح تینوں کنے دسیا؟ کہندا جی ساڈیاں کتاباں دے وچ لکھیا ہے جڑے آخری پیغمبر ہون گے نبیاں نو نماز بھی پڑھان گے لا مکان دیاں بلندیاں تے جان گے جیڑی راتی معراج ہوئے گا نا صبح اٹھ کے پہلا کام اے کرن گے کہ بڈڑی مائی دا ڈگیا ہویا توڑا اپنے سر تے رکھ کے یہودی دے بوئے تے آن گے گر کے قدموں پہ وہ قربان ہو گیا گر کے قدموں پہ وہ قربان ہو گیا پڑھ لیا کلمہ مسلمان ہو گیا پڑھ لیا کلمہ مسلمان اللہ تعالیٰ میرا توڑا حامی و نصر